ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مثيل له ولا مثيل له ولا كفيل له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وإمامنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم دائما تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا صدق الله مولانا العظيم درود و سلام گزشتہ میں سورہ کاف دی اس رکوع دی ابتدائی آیتوں تے گزارشات پیش کیتی سن اور انہاں دا مقصد دراصل کفار مکہ دے مختلف سوالات دے جوابات اللہ تعالی نے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی جو رہنمائی اور اعانت فرمائی وہ بھی سیرت طیبہ کا ایک حصہ ہے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یہ جملہ کہ کان کھولو کہل قرآن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک قرآن مجید مستقل ایک سیرت کا حصہ ہے. قرآن دی ہر آیت ہر سپارہ اس دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ نال سیرت طیبہ نال تعلق ہے اور مربوط ہے مسلسل. جڑے تاریخی سوال یہود مدینہ دے علماء اور راہب اور علماء سو دے اکسانے اور سکھلانے کے نال مشرقین مکہ نے رحمت دو عالم تو فرمائے سن کیتے سن انہوں نے جواب دے اندر ان آیتوں کا نزول ہوا. چنانچہ میں عرض کر رہا سا کہ اللہ تعالی نے لفظ رب اور لفظ الہ
یہ دو لفظ قرآن مجید دے اندر بڑی کثرت دے نال استعمال ہوئے نے. انہاں دا معنی کیے الہ دا معنی کیے رب دا معنی کیے انہوں بڑی تفصیل نال تہاڈے سامنے مختلف خطبات چ ذکر کیتا. انہاں آیتاں دے اندر اللہ تعالیٰ دا ارشاد ہوندا ہے کہ وَإِذِ تَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. اے موحدین کرام، اللہ تعالیٰ دی توحید دے پرستار نوجوانوں، ہن جدو تسی رات نو بیٹھ کے فیصلہ کر ہی لیا، اِذِ تَزَلْتُمُوهُمْ انہاں باطل پرستاں تو، قبر پرستاں تو، خدا دے باغیاں تو، شرک کرن والیاں تو، قبر دی پوجا کرن والیاں تو، بتاں دے پجاریاں تو، اللہ تو سوا غیراں نوں دیوتا پرماتما الہ مشکل کشا منن والیاں تو الگ رہن دا تسی فیصلہ کر لے. ازل دا معنی اعتزال دا معنی الگ رہن. وما یعبدون، اور جنہ دی یہ بے ایمان پوجا کر دیں، خواہ بت نے، خواہ دیویاں نے، خواہ دیوتے نے، خواہ حجر نے، خواہ شجر نے، خواہ بندے، یہ مسئلہ بھی قابل غور ہے. انشاءاللہ یہ مستقل میں خطبہ دوں گا کہ اللہ تعالیٰ تو سوا جنہ جنہ دی پوجا کیتی گئی قرآن مجید دی روشنی چو کون کون سن. مشرکین خواہ کسے دور نال تعلق رکھتے ہوں، انہوں کا موقف یہ جی کہ اج تو پہلے جتنے مشرک گزرے وہ صرف بتوں دی پوجا کرتے سن. اس واسطے جدو یہ کیا جاتا ہے کہ اللہ تو سوا کسی کی پوجا نہ کرو، تو وہ دا معنی یہ ہوتا ہے کہ بتوں کی پوجا نہ کرو. یہ مشرکان کا ہمیشہ متفقہ موقف رہا ہے، لیکن قرآن مجید دے خلاف ہے. قرآن نے بڑی تفصیل نال دسیا ہے کہ جنہ جنہ لوگوں نے شرک کیتا ہے وہ بتوں کے پجاری بھی سن تے بندیاں کے پجاری بھی سن. میں اس موضوع نو نہیں چھیڑنا چاہتا، اشارتن میں عرض کیتا ہے کہ اللہ تو سوا جنہ جنہ دی پوجا بھی ہوگی، جنہ دی پرستش کیتی جائے، خواہ چھوٹے ہون، خواہ بڑے ہون، خواہ بت ہون، خواہ درخت ہون، خواہ قبر ہوگی، خواہ ولی ہوگی، خواہ علی ہوگی، خواہ نبی ہوگی، او من دون اللہ چاہتے نے، اور کسے من دون اللہ دی عبادت بھی جائز نہیں بلکہ شرک دے درجے چاہیے. یہ گل یاد رکھنی چاہیے. وَإِذِ تَزَلْتُمُوهُمْ، اے میرے اولیاء اللہ، جدو تساں فیصلہ کر ہی لیا ہے انہاں تو الگ رہن دا، تساں انہاں دی بستی چ نہیں رہنا چاہتے، مشرکاں دی بستی چ، انہاں دے محلے چ، عدم سکونت دا فیصلہ کر لیا. معلوم ہویا کہ اللہ والیاں نوں، توحید والیاں نوں، شرک والیاں نال اتنی نفرت ہوندی ہے کہ وہ بعض اوقات انہاں دی بستی چ رہنا بھی پسند نہیں کرتے. کیوں؟ اس واسطے کوئی موقع بھی ایسا آ سکتا ہے جدو اللہ دا عذاب شرک کرنا لیا تے آئے گا، تے پھر کم از کم اس وقت اللہ دی توحید والے عذاب الہی تو تے بچ جان. تو جڑا زیادہ اپنے آپ نو صوفی کہلانا ہے تے روادار کہلانا ہے، قرآن مجید جتھے میرے لیے اتریا ہے تیرے واسطے بھی یہ قرآن نازل ہوا ہے. وَإِذِ تَزَلْتُمُوهُمْ، اللہ والے نے فیصلہ کیتا اس بستی چ نہیں رہنا جڑے بستی دے لوگ غیر اللہ دے پجاری نے،
غیر اللہ کی پوجا کرتے ہیں، غیر اللہ نو عادت روا سمجھتے ہیں، مشکل کشا سمجھتے ہیں، بستی چھڑ جانی ہے، محلہ ہی چھڑ جانا، وہ رہن کا کسے وقت بھی اللہ دے عذاب نو دعوت دینے دے مترادف ہے. اس واسطے اللہ تعالی فرما دین کہ ویسے تغل تم ہوم، جدو تساں انہ غیر اللہ دے پجاریاں تو، قبر پرستاں تو، حجر پرستاں تو، پیر پرستاں تو الگ رہن دا فیصلہ کر ہی دیا ہے. وما یعبدون الا اللہ، اور اللہ تو سوا جنہ دی پوجا کیتی جاندی ہے انہ تو بھی الگ رہن دا تساں دونوں تو فیصلہ کر لیا ہے. فرمایا پھر ہن میرا فیصلہ ہے کہ فاغو الال کہف، تسی پھر اتوں بستی نو چھڈ کے وہ جڑی کہف کہف کہندے نے غار نو، پہاڑی دی غار دے اندر چلے جاؤ. میری بھی سنت ہے کہ جیڑا غار چ چلا جائے، کا نبی ہوگے کا ولی ہوگے، میں انہوں رنگ چھڑ دا. اے خدا دی سنت ہے. فاغو الال کہف، اے غارا دو تین بڑیاں غارہ مشہور نے، اے غار اصحاب کہف والی بڑی تاریخی غار ہے، اے دے اندر بھی اللہ تعالی نے اپنے ولیاں دی تربیت فرمائی تے غیرہ نو مسئلہ سمجھایا. غار نو تساں اے نہ سمجھیا کرو کہ اے محض سر چھپان واسطے ٹھکانا بنایا گیا، محض اس جگہ تے قیام کرن واسطے ٹھکانا بنایا گیا، محض وقت کٹی واسطے ٹھکانا بنایا گیا. اللہ فرماتے نے غاراں دے اندر بھی میں اپنی توحید دے پرستاراں نو الگ کر کے ساری دنیا تو انہاں دی تربیت کردا کہ میرے پروگرام نو لے کے ہن اگوں تساں کیویں ٹرنا ہے. فرمایا غار کیونکہ نیری ہوندی ہے، تاریکی والی ہوندی ہے، ظلمت والی ہوندی ہے، اوتھے نیرا ہوندا ہے، لیکن اس نیرے دے اندر میں ایسی نور دی شمع روشن کردا جڑی جگ نو بھی روشن کر دیندی ہے تے اولیاء تے انبیاء نو بھی روشن کر دیندی ہے. اے غار خواہ اصحاب کہف والی ہوگی، خواہ غار حرا ہوگی، خواہ غار ثور ہوگی، تین غاراں تے تسی یاد رکھو نا، جنہاں غاراں دا قرآن چ ذکر ہے، غار ثور، غار حرا، غار کہف، تین غار، تین غار چ جڑا جڑا چلا گیا اللہ نے اور تین غار نو اپنے یاراں دا مرکز بنا دتا. غار بھی ہو دیا تے یار بھی ہو دیا، یہ دی عصمت تے بندہ پرگری دی دلیل ہے. اس واسطے فرمایا کہ فاغو الال کہف، پہاڑ دی غار وال چلے جاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دراصل انہ آیتوں دے اندر میرا مولا تسلیاں دیندا ہے کہ محبوبہ فکر نہ کر، اے سبق تینوں پیا دینا ہے کہ جس طرح انہاں میرے بندیاں نو ہجرت دا حکم آیا اسی طرح تینوں بھی ہجرت دا حکم آئے گا. جس طرح میں انہاں بندیاں دے وجود کائنات دے واسطے رحمت بناتے، رافت بناتے، مقتدا بناتے، پیشوا بناتے، عظمتاں والے بناتے، محبوبہ اسی طرح انہاں غاراں چ لے جا کے تینوں اس طرح چمکاواں گا کہ ساری کائنات دے اندر یا میری توحید دا ڈنکا بجے گا یا تیری رسالت دا ڈنکا بجے گا. فابو الال کہف، پہاڑ دی غار وال چلے جاؤ. اصحاب کہف دا مانا غار والے، اصحاب کہف دا مانا غار والے، پہاڑی دی غار والے. کچھ رب نو انہاں نال ایڈا پیار ہے، غار والے نال، موحدین نال، توحید والے نال، اللہ دے پجاری نال، او دا ڈنکا بجان والے نال، او دی عبادت کرن والے نال، شرک دے چھکے چھڑان والے نال، بدعت دے تردید والے نال، کہ اللہ تعالی انہاں دی مہمانی میزبانی خود قبول فرما دینے. فرمایا کہ جدو تسا میرے عقیدے دے واسطے سر در دی جان دی بازی لائیے تے ہن میرا بھی تے حق بنتا ہے نا کہ میں ہر موڑ تے ہر لمحے تے ہر ساتھ دے اندر میں تہاڈی اعانت بھی کراں، مدد بھی کراں، رہنمائی بھی کراں، تہاڈیاں عزتاں دا والی وارث بھی بنا، محافظ بھی بنا، نگران بھی بنا، اور تہاڈا داتا بن کے تے تہاڈی ہر ادا دی حفاظت کر کے تہاڈی زندگی نو اس طرح روشن کردا کہ میرا
اور واقعہ صدیاں پہلے ہویا جی، لیکن غلام آباد دے اندر بھی تہاڈا ہی ڈنکا بجے گا، فیصل آباد بھی تہاڈا ہی ڈنکا بجے گا، پاکستان بھی تہاڈا ہی ڈنکا بجے گا، اور میرے محمد دا قرآن جس جس خطے دے اندر جائے گا توحید آلیو، آج میرا ذکر بلند کرنا تہاڈا کام ہے تے تہاڈے ذکر نو بلند کرنا میرا کام. ہوں مفسرین فرما دین کہ انہوں نے رات نو ٹورنے کا تے فیصلہ کر لیا، لیکن آپس سوچن لگ گئے کہ یار پتہ نہیں کتنا لمبا سفر ہے، پتہ نہیں سانو کتنے جانا پے، اٹھے اگے کھانے دا انتظام ہوندا ہے نہیں ہوندا، پینے دا انتظام ہوندا ہے نہیں ہوندا، کچھ کھان واسطے، کچھ پین واسطے، کچھ اپنے آرام واسطے، کچھ اپنی آسائش واسطے، کچھ چیزاں ایسی اپنے نال لے چلیے، بسترے لے چلیے، ہیں نال اساں کو کھانا لے چلیے، کو پانی لے چلیے، متا کسی جگہ تے سانو پڑاؤ کرنا پے تے اس مقام تے کھانا کول ہوئے گا، آرام نہ رہیں گے اور سکون نہ سادہ وقت گزرے گا. اللہ تعالیٰ فرما دینے نہیں، ینشر لکم ربکم من رحمتہ ویہیئ لکم من امرکم مرفقا. فرمایا کہ میرے سجنوں جدو میری توحید نہیں نکلتے پے ہو تے ہن راشن اپنا نال لے کے نہ تڑو، جے دے مہمان بن کے جا رہے ہو نا راشن دا بھی جو انتظام کرے، میں خود تہاڈا ذمہ دار ہاں، میں انتظام کراں گا تہاڈے کھانے دا، تہاڈے پینے دا، تہاڈے آرام دا، تہاڈی آسائش دا، تہاڈے سکون دا، تہاڈے سکھ دا. معلوم ہویا کہ جیڑا بندہ اللہ دی توحید بیان کردا ہے، اللہ تعالی او دی ساری ضروریات دا خود کفیل ہو جاتا. مولوی دراصل اتوں ہی پریشان ہوتا ہے کہ لو جی مسئلہ بیان کراں گے، مسیتوں کر دیں گے. مسیطان دیا اجمنا بھی بڑے بدبخت لوگ مشتمل ہوں دیا نے، اللہ ماشاء اللہ. بس ایک انجمن کے صدر نو مولانا دی تقریر نہ پسند آئی، وہ پارا چڑھ گیا، بیوی تے وہ روب جمے نہ جمے مولوی تے جمائے گا، آ کے گھر دے اندر بچارے نو بابے نو کھنگو خان نو کوئی پوچھے نہ پوچھے، مسیطے ضرور کھنگ کے علماء تے تنقید کرے گا، انہاں تے اپنا روب جماندا رہے گا، کدی کوئی ایب، کدی کوئی نقطہ، کدی کوئی گوشہ لب دے ہی رہنا بیٹھے نے بیچارے نے، اور اس تو سواب نو اور کم کوئی نہیں. اے مسجدہ دے اندر علماء کرام پھر لحاظ کر دینے، سیکٹری دا لحاظ کرنگے، متولی دا لحاظ کرنگے، حالانکہ نہ اینا مولویاں نو پتا، نہ خطیبہ نو پتا، نہ انجمنا نو پتا کہ ان المساجد للہ ہے، اے مسجدہ صرف اللہ دا کرنے، ایتھے یا خدا دا ذکر بلند ہو سکدا یا مصطفیٰ دا ذکر بلند ہو سکدا، ایتھے نہ تیرا قانون نہ میرا قانون، نہ خطیب دا قانون نہ متولی دا قانون، نہ محلے دا قانون، نہ شہر دا قانون، نہ ڈی سی دا قانون، نہ ایس پی دا قانون، نہ کمشنر دا قانون، نہ گورنر دا قانون، نہ صوفی ضیاء الحق دا قانون، اتھے اللہ دا قانون چلے گا، مصطفیٰ دی سنت چلے گی، اور او دا ہی دنکا بجے گا جیڑی مسجد دے اندر خدا دا ذکر نہیں، قرآن دا ذکر نہیں، دین دا ذکر نہیں، جیڑے خطیب دی زبان تے خدا دا ذکر نہیں، مصطفیٰ دا ذکر نہیں، دین دا ذکر نہیں، اس خطیب نو اس امام نو اسی طرح وہ سلوک ہونا چاہیے کہ انہوں کدی متولی ڈرائے، کدی وہ سیکٹری ڈرائے، کدی محلہ ڈرائے. المساجد للہ، سرکار مدینہ اللہ دا قرآن مسجد دے اندر سنا دے سن، یا خدا دا خوف ہوندا سی، یا مصطفیٰ اپنے دین دیا عظمتاں لے کے بیٹھتا سی، اور جدوں پھر مسجد صرف خدا تے رسول واسطے وقف ہوندیاں سن، پھر حضرت عمر کدی میدان سے جا کے سپا سالاری کرتا سی، اور کدی ممبر تے کھلو کے کہتا سی یا آریہ الجبل، کدی تے میں تو چٹھیاں لکھ کے اپنی فوج دی قیادت کردا، اور کدی میں ممبر تے کھلو کے 100 میلاں دے فاصلے تے ساریاں نو کہنا خبردار خیال کری دشمن دی فوج آ رہی ہے. کسے نے پوچھا کہ عمر ممبر رسول تے بیٹھا کینو ہدایات دے رہا سی، فرمایا 300 میل تے میرا لشکر لڑدا پیا سی، پتہ نہیں سکے پچھو دشمنا دا لشکر آ رہا ہے، میں جس مسجد والے
دے ممبر تے بیٹھا انہیں سارے پردے ہٹا کے میرے سامنے میرا لشکر بھی کر دیتا دشمنا کا لشکر بھی کر دیتا کیوں اندر مساجد نلا میں اللہ کا ذکر کردا تے اللہ نے میری اکھیاں دی روشنی ودا کے تے دشمنا تک پہنچا دی اللہ تعالیٰ بھی پھر جو سلوک کردا اپنے بندے اس واسطے ارشاد ہوندا ہے کہ دیکھو اے میرے بندے سن توحید والے سبحان اللہ فرمایا میں انہوں نے کہا کتنے مشکاں چکی پھرو گے کتنے چابے چکی پھرو گے نالے چابے توحید والے چکتے چنگے بھی نہیں لگتے اے نال ایوی حلوا چکو روٹیاں چکو تے پھر ماشاءاللہ اے ٹکر شکر نال لئی پھرو اے تسی نہیں چنگے لگدے توحید آ دیو تسی خالی ہاتھ آ جاؤ بس میرے دروازے تے آ کے خالی ہاتھ پھیلانا تہاڈا کام ہے تے تازہ رزق پہنچانا میرا کام اے تے میں کردا رہنا نے تے میری ذمہ داری سیدہ بی مریم رضی اللہ تعالی عنہا قرآن مجید بیان فرما دائے سیدنا عیسیٰ علیہ السلام دی ولادت دا وقت آیا بی مریم پریشان ہو جاندی ہے کھان دے واسطے کوئی چیز موجود نہیں پین دے واسطے کوئی چیز موجود نہیں اللہ دا حکم سی مریم نو باہر جنگل دے اندر چلی جا کھانے دا انتظام پینے دا انتظام میں آپ کراں گا ہاتھ جوڑ کے عرض کر دی ہے ربا میں اس جنگل دے اندر آ کے تنہا تے اکیلی تے یکتا بیٹھی ہوئی ہاں نہ کھان دا انتظام نہ پین دا اللہ فرما دے مریم گھبرانا اے سامنے کی نظر آتا پیا ہے عرض کیتا ربا اے کھجور سکی ہوئی دا ایک تنا نظر پہ آندا جے درخت دا ٹوٹیا تنا نہ پتے نال موجود نے نہ سبزی نال موجود نے اور اس تنے نو جا کے انگلی لاؤ انج لگدا ہے کہ درخت سک گیا ہے ایدیاں جڑاں دے اندر بھی ہریالی موجود کوئی نہیں بے جان اور خشک درخت اللہ تعالی فرما دے نے مریم اللہ میاں فرما جا اس تنے دے کول جا کے اینو پکڑ کے ہلا حجی لے کے اے ویک میرے وال اینو ہاتھ لا کے ہلا یا اللہ مذاق پیا کردا اے تے سکی لکڑی ہے اے فیصلہ آباد والے گڈیاں لکڑیاں نے تے سکی لکڑی ہے ربا اینو میں ہلاواں گی اے دے نال میرا کیڑا مسئلہ حل ہوئے گا اللہ فرما دے نے حجی نفلا تو سا کتا لئی کے روتا بن جمیا فرما بی مریم گھبرانا اس لکڑی نو ہاتھ لا کے ہلانا تیرا کام ہے تے تازہ رزق پہنچا دینا میرا کام ہے میں آپ کام کراں گا اس ذی لئی کے سبحان اللہ یا حیو یا قیوم فیصلہ باد یا بالخصوص میں علماء طالبان عرض کراں گا اے سکیاں تنیاں چو روزیاں پہنچان والا اے ہر ایک نو پھر روزیاں نہیں دینا اونوں ہی دینا ہے جیڑا کے لالا دھوا مل دو نہیں الہا لقد قلنا اذن شاتا ہاؤلا قوم اتخذوا من دونہ آلہا لولا یاقون علیہم بسلطان بین رب دی توحید بیان کرن والا اونوں داتا منن والا حاجت روا منن والا اے اللہ دا قرآن کہندا تسا کدا لئی کے روتا بل جنیا مریم جیڑا رب سکیاں لکڑیاں چو تازہ کھجوراں تینوں عطا کر سکدا ہے مریم اویو رب
تو بغیر باپ تے تینوں عیسا جیسا پتر بھی عطا کر سکتا؟ اودیاں شان نے میں تینوں ایو مسئلہ سمجھانا جے ادھر اللہ فرماندے نے کا پا یا عین سواد ذکر رحمت رب کا عبدہ زکریا اذ نادا ربہ ندا ان خفیا کالا حضرت زکریا علیہ السلام کا ذکر اللہ فرماندے فرماندے میرا بڑھڑا نبی سبحان اللہ نڑنویا بریاں دا نبی اے بڑھاپے دیاں حداں چ داخل ہون والا نبی میرے دروازے تے رات نو آہستہ آہستہ پکار دا کن دے اندر جبریل نو پوچھ ہولی ہولی کیوں پیا پکار دا ربا میں اس واسطے ہولی ہولی پکار دا محلے والے مذاق نہ کرن بابا ہو گیا جے نڑنویا بریاں دا پتر منگ دا پیا جے رب اے میرے پروردگار وانل عزم منی واسطال الراس شیبا ولم اکم بدعا کا رب شکیا ربا کی ہو گیا جے کانت امراتی آکرا بیوی بھی اس قابل نہیں او دے اولاد ہو سکے میری عمر بھی انہا حداں تو تجاوز کر چکی ہے جدو اولاد دیاں حداں ہوندیاں نے جس عمر دیاں میں بڑھڑا بیوی بانگے لیکن ولم اکم بدعا کا رب شکیا یا اللہ جے زکریا لئی سارے دروازے بند ہو گئے نے پر تیرا دروازہ تے کھلا ہے تیرا دروازہ تے کھلا ہے حضرت زکریا علیہ السلام آواز دیندے نے اللہ فرماندے نے یا زکریا انا نو بس شہرو کا بے غلام نسم یا جا میں تیری رات نو ہولی ہولی فریاد نو سن کے میں فیصلہ کر لیا جے میں تینوں پتر دینا ذرا ٹھہر جا پتر بھی عام نہیں ہوئے گا پتر تیرا ہوئے گا تے نبی میرا ہوئے گا سبحان اللہ آپ میں نام رکھ کے او دا تیرا معلوم ہویا ویلیا میں تینوں مسئلہ دسنا چاہنا جیڑا او دا ذکر کرے او گناہگار بھی ہوے جیڑا او دا ذکر کرے او اے میرے دوستا او دے نال جیڑا تعلق ہو جائے اپنے دا ہر کوئی لحاظ کردا اللہ تعالی فرما دے نے وا یو ہے یہ لکم مل امرکم مرفقا او تو عید والیو اے راشن لے کے چلنے دی ضرورت نہیں میں نو اپنی کبریائی دی قسم ہے میرے رستے دے اندر ہجرت کر کے میرا ڈنکا بجانا تہاڈا کام ہے تے دو وقت دا تازہ تازہ کھانا پہنچا دینا میرا کام ہے تے کھانے بھی وہ عطا کراں گا جڑے نہ انہاں قبر پرستاں نو مل گئے نہ بڑیاں پیٹاں والیاں اے موٹیاں تونا والیاں نو ملن گئے اللہ فرما دے نے ایسے لقمے عطا کراں گا جنہاں لقمہ نال کتے ابو حنیفہ بنے کتے غزالی بنے کتے راضی بنے کتے شاہ شہید بنے کتے نانوت بھی بنے تے کتے مدنی تے تھان بھی بنے کتے لاہور ہی بنے فرما جدو تو سب میرے ہو جاؤ گے مینو اپنی کبریائی دی قسم ہے لوگ رزق لب دے پھر دینے تے رزق توانو لب دا پھرے گا گل مکائی نے رب نے اللہ والے طور پہ توحید والے ٹرے جاندے تو تہانوں پتا ہے کہ رات نو پنڈ دے اندر بستی دے اندر شہر دے اندر کتے بڑے ہوندے ہیں کتے تے ہر شہر ہر گلی چ تے رات جدوں کوئی بندے سفر کرن تے کتیاں بچاریاں دی عادت ہے پونکنا پونک دین اللہ والے بھی بستی تو نکل اللہ والے بھی توحید والے کتے پونکن پونکن جو لگے عادت ہوئی بندے نو ویکھ کے پھر وہ کسی اور نسل دا کئی نسلوں نے نہ انہاں دیاں ایک پونکے کتے ایک شکاری کتے بڑا شکار کرن لئی ہر ویلے تیار رہنا پونکن لئی ہر ویلے تیار رہنا ایک ویسے آوارا کتے گھراں دے کتے او جڑے آوارا شہر دے اندر گلیاں پھردے سی جدو توحید والیاں نو دیکھیا پونکن لگ گئے توحید والیاں وی ویکھیا پونکدے پئے نے تا
پتھر چکیا جن پونکے سن بس ان کوئی حملہ ہو کے تھوڑے جی جلگار کی سارے نس گئے اے ماشاء اللہ پھر نستے بھی ایو نہیں بہتے پونکن والے تنوع تو پتا غلام آباد کی مسیح کے اندر کئی دفعہ پجائے نے پونکن پونکن جتنا مرضی پونکتے رہ جدو توحید والا ایک پتھر لے کے اگے نو گا نس جان کے نسا جنوسو کی گردار ایسی بن گئے کہ پھر انہوں نے مثال بھی نہیں جمع دی سارے نس گئے سارے نس گئے تے ایک کھلو گیا سامنے کھلو جاندا ہے اللہ نے انہوں قوت گواہی عطا فرمائی آخر لگا توحید والیو جے تسیں سانو پتھر مار کے نشان لگ گئے تے اساں کیڑی جگہ جا کے ہدایت دیاں پڑیاں لے کے آواں گے تے سانو بھی تو کوئی مرکز دسو نا اور چل بابا توں بھی منظور ہے نال تر پیندا جے اللہ تعالی دے پیارے پیغمبر امام الانبیاء فرماندے دو جانور جنت جان گے ایک اصحاب کاف دا کتا ایک بلم باور دا گدا دو جانور جنہاں نے اللہ دی توحید دے واسطے مباہدہ دیاں نگرانیاں کیتیاں ہون گیاں اللہ فرمان گے کتیو تسی میرے توحید والیاں دا پہرا دتا اج میں تانوں انساناں دی شکل عطا کر کے تے جنت عطا فرمانا اے نال تر پیا اللہ والے ٹرے گئے توحید والے شرک تو بچن والے رب دے پجاری ایک دے پجاری فاو الال کہف اے پہلے سن چکے ہو باہر کے ٹر جاؤ چلے گئے قرآن کہندا ہے میں جاندیا نو سلا دتا جاندے تھپکی دتی سو جاؤ کام تو آتو میں کوئی نہیں جے لینا سو جاؤ آرام کرو اے تو اے بھی مسئلہ معلوم ہویا کدی جہاد کرنا ثواب کدی کافرہ نال لڑنا ثواب کدی اس بستی نو چھڈ کے جانا ثواب اور کدی توحید والیاں دا لیٹ کے آرام کرنا ثواب رب نو پسند سو جاؤ ستے بین ہوں قرآن انہوں کا وہ نقشہ کھچتا ہے اللہ تعالی فرما دینے وقت شمسا تالا ات تزا ورو ان کافہم ذات الیمین وإذا غربت تقرضهم ذات الشمال ایک دن اوچ کلوتے ادھر ادھر غار دے اندر پھرنا اللہ فرماتے نے کی پہ کر دیو عرض کیتا ربا اسا ستے پے ہاں اے سورج چڑھدا ہے سیدیاں سواواں ساڈے تے پاندا ہے ادھا دن ایسی ہے جی دھوپ دا شکار رہنے ہاں پھر تو گزر جاتا ہے غروب آن لگتا ہے ادھر شواہ ساڈے تے پیندیاں نے ایسی اج اس واسطے اٹھ کھلوتے ہیں ربا اج اسی پردہ سامنے کر لئیے ادھر بھی تے ادھر بھی تاکہ ایدیاں شواہ سانو نہ پین اللہ فرما دینے توحید والیو ہن تسی میرے مہمان ہو ذرا مینوں سورج نال گل کر لین دیو وہ تو پہلے نہ تسی پردے کھچو نہ تسی دیوار قائم کرو یا اللہ کی ہوئے گا برما ہوں دس دزا تالات تدا بار تل یمین اللہ برما دینا سور جا ہاں اللہ میاں فرما میرے مباہد تے تو پردہ کرن لگے نا اے دس ذرا منظور ہے تینوں کہ تیرے تو پردہ کر لین او تو انہاں نوں تکلیف پہنچانا انہاں نوں دکھ تے صدمہ پہنچانا او سونا چاہندے نے تو چڑھدا ہے دھوپ دے نال گرمیاں دی ہے انہاں دی نیند خراب ہو جاندی اللہ اکبر نیند خراب ہو جاندی ہے شام نوں انہاں دی نیند دے اندر تیری وجہ دے نال فرق پیندا ہے سورج ہاتھ جوڑدا ہے ربا انہاں نوں کہندے تو پردہ نہ کر
نا ایک جھلکی دے کے میں زیارت کر لاں گا. مینو تیرے کبریائی دی قسم ہے جانتا ہویا سجے پاسے بھی گزر جاں گا اور غروب ہون لگا کھبے پاسے بھی گزر جاں گا. نہ جانتا ہویا تکلیف داں گا اور نہ آندا ہویا تکلیف داں گا. ربا اے سارے جگ نو چھڈ کے تیری توحید دی خدمت کر دے پے نے تے میں انہاں دی خدمت کراں گا تاکہ قیامت والے دن سورج بھی موحداں دا خادم گنیا جائے. میرے ذمہ ہے ڈیوٹی لا دو. سنیا جی میں گپا نہیں لا رہا, قرآن سورج موحدین دا خادم, ستارے دے خادم, زمین دی خادم, کائنات دی خادم. اللہ فرماتے ہیں خالق لکم ما فی الارض جمیعا, زمین دے اندر پھالے تیرے واسطے, اگر فروٹ ہے تیرے واسطے, پانی ہے تے تیرے واسطے, زمین آنے تیرے واسطے, چڑھنے تے تیرے واسطے, سورج ہے تے تیرے واسطے, پھلواریاں نے تیرے واسطے, خوشبواں نے تیرے واسطے, ساری کائنات میں تیرے واسطے بنائیے تے تینوں میں اپنے واسطے بنائی. اور تو اللہ دے فضل نال ایو کام نہیں کرنا, سارا جگ تیرے لئی, تو کیدے لئی؟ زور نال بولو اللہ لئی. سویرے اٹھے امداد کون, امداد کون اج بندے کا مزاد کون, در دین و دنیا شاد کون. یا شیخ عبد القادر بڑے اللہ دے وظیفے پڑھنا, ایک صوفہ بغداد والے منہ کر کے کھلوتا میں گیا, ایک پیا کرتا کہ سلاد بوسیا پیا پڑھتا, یہ بڑا رب نو راضی پیا کرتا ہے. اور ایک ماشاء اللہ یا جنید یا جنید یا حجویری یا حجویری, اے من کے تے من کا تھا من کا, اے تو سب کچھ اللہ واسطے پیا کرتا. میں اس رب دے قربان جاوا جڑا تیری زبان نو نہیں کٹدا. چاہیدا تے جے جدوں تو غیر اللہ دا وظیفہ کرے میرا رب تیری زبان نو کٹ کے تیرے دامن دے اندر جیب دے اندر پا دے. اللہ تعالی فرما دے نے میں کوئی بے حوصلہ نہیں, اج تیری کل میری اج نہیں جی میں تینو پوچھنا. لم یکن من الدہر لم یکن شیئا مذکورا, اللہ تعالی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. او ظالما تو ککھ بھی نہیں سی, میں تینو ککھ والا نہیں سی, تو تینو لکھ والا بنایا, جدو لکھ والا بن گیا مینو پونکن لگ گیا. حالانکہ ہر شہ میں تینو عطا کرن والا, مینو اپنی کبریائی دی قسم اے سارا جگ میں تیرے واسطے پیدا کیتا, تیری خدمت لئی پیدا کیتا. ٹھنڈے دودھ پیندا رہ, گھیو کھاندا رہ, مکھن کھاندا رہ, حلوے کھاندا رہ, میں نہیں روکدا. کھیرا ہضم کر جا, میں نہیں روکدا. اے جتنے مال پیا کھانا ٹھنڈے میٹھے سارے کردا جا, میں نہیں تینو روکدا. لیکن ایک گل سن, میرا دروازہ چھڈ کے غیر دا سجدہ نہ کریا کر, اینی گل تے مان جا. جدو تو جو ہو جائے گا پھر میں تیری آپ عبادت کراں گا. وتر شمسا اذا طلعت تزاور عن کافہم ذات الیمین, اے سورجا ہاں لامیاں فرما. یار گل سن, اے میرے بلیاں نو ذرا تھوڑا جیا ادھر چھڈ کے کنی کترا کے گزر جائے, انہاں نو دکھ نہ ہووے. جدو جان لگے ذرا تھوڑا جا ادھر ہٹ کے گزر جا, انہاں نو تکلیف نہ ہوئے. فرما ولیو چپ کر کے سو جاؤ, تانو ضرورت نہیں کام کرنے دی, میں سورج نو حکم دے دیتا ہے. جدوں تک ستے رہو گے سونا تہاڈا کام ہے, پکا چلنا فرشتیاں دا کام ہے, اور ہٹ کے ٹھنڈا کمرہ تہاڈا بنا دینا میرا کام ہے. سورج دی ڈیوٹی لگ گئی ہے, نہ جاندیاں ستائے تے نہ آندیاں ستائے, اے خدمت ہی تہاڈی کرے گا. سبحان اللہ العظیم, میں نو تہاڈی خدمت تے مامور کر دیتا ہے. اللہ تعالی نے اس تو بعد بڑا ایک عجیب جملہ بیان فرمایا, فرمایا گل سنو, وہم فی فجوت منہ,
فرمایا جڑے میں ولیاں کا ذکر کر رہا غار دے اندر وہ ایسی جگہ ستے پے سن جیڑی جگہ فجوت منہ کھلی سی کھلی اے مثلا نا مجھے بے بابا لیا ہو رکھی ہے اچھا اچھا بے کوئی دے سامنے جناب ساری چھت غار بھی کوئی نہیں غار کھلی سورج آوے بھی جاوے بھی کنی نہ بھی قطرہ ہے تو پہنچے کنی قطرہ ہے بھی تو پہنچے فرما فاجوا دیکھنے نہ ہو غار دی اس جگہ میں انہوں نے بٹھایا لکھایا جتھے چھت کوئی نہیں سی کھلی جگہ جنا دنیا ہیر دی قبر کہندے کھلی ہے قسم کران دی اتوں ہی بارش آندی اور آج کا تے نہیں پہنتی یعنی یہ دنیا بھی کرامت بنائی ہوئی ہیر سیال دی اگر یہ چھت کھلی ہے لاکھ میں پہنتا رہے پر بی بی اور آتے قطرہ نہیں پہنتا یہ ہو کہ عاشق مشروب دونے کو ستے کہنے سبحان اللہ اللہ تعالیٰ فرما دینے واہم فی فاجوات میں نہ ہو اور مزے کی گل تو یہ غار دے اندر میں ایسی جگہ نہیں لٹایا جتھے اندھیرا ہووے گرمی ہووے سردی ہووے نہیں فجوات کھلی فضا اس جگہ دے پتھراں نوں ہٹا دتا پچھے آ جا میرے ولی اس جگہ آرام کرن گے آرام کدا راحت کدا فرمایا مفسرین فرما دیں کہ پتہ نہیں کتنی صدیاں ستے رہے مجال ہے نیری آ جائے طوفان آ جائے اولے آ جائیں بارش آ جائے کو جانا رہے انہوں دے کول دی ہٹ کے پرے دی گزر جانا بہت بات ملو اور اللہ فرما دیں ذالکا آپ ہی فرمایا اس گل تو بعد پھر اسے جملے کا معنی بنتا سی فرمایا میں ذالک من آیات اللہ ایسی میری نشانی کھلی فضا دے اندر بیٹھے بارش آ رہی ہے پیچھے طوفان آتا ہے پیچھے اولے پیندے پیچھے نہریاں آدیاں نے معلوم ہویا کہ ولیاں تو تے بارش بھی احترام کر دی ہے نہری بھی احترام کر دی ہے اور ایک ولی نے پاکستان سے ٹھیکہ لے لیا کہ جدوں کنکاں چکیاں جان پریاں پیاں ہون کسے دی پری نہیں رہن دینی کنک نہیں رہن دینی خلوار نہیں رہن دینا دانے اڑا چھڑنے نے جمعے شاہ میں ایتھے تے معلوم ہوندا ہے اللہ دے ولی لوگاں دے عقیدے دی حفاظت بھی کردے نے اور پھر کائنات دی ہر مخلوق انہاں دا احترام کردے ہے پر میں تیرے قربان جاواں پاکستان دے ولیا نہ چھڈی کھیر نہ دلیا ککھ نہ چھڈی دنیا دے اندر جدو تیری نیری چل دی ہے نہ میدانا دے اندر نہ یتیماں دا مال رہن دینا نہ غریباں دا مال رہن دینا نہ اپنے پیرا فقیرا دیا کلیاں رہن دینا چنگا جد پیا جمعے شاہ اے جمعہ جدو چلدا پرا دیندا تما ہویا جمعہ مچاوے تما مجال ہے جدو جمعے دی نیری آئے ککھ رہن دے دے رستے چ اے ولی اس واسطے نے کسی کا ککھ نہ رہن دے جنید بغدادی رحمت اللہ علیہ ترے جا رہے ایک جگہ بیٹھ کے کھانا کھان لگے کھانا کھاتا دسترخوان لپیٹ کے مرید نو دیتا نال لے چل پانچ دہ میل دوسری منزل تے چلے گئے کھانے دے ویلے فرمایا ذرا نکال کھانا کھانا کڈیا ایک کیڑی رومال دے نال ہولی ہولی ٹری نظر جائے حضرت جنید بغدادی اس کیڑی نو ویکھ کے تے چیخا مارن لگ گئے مرید حیران اے کیڑی نو ویکھ کے ولی روندا پیا حضور کی ہو گیا کو دکھ اور تکلیف فرمایا میں اس کیڑی نو گھر تو بے گھر کیتا کتے کھانا کھاتا جی فرمایا فلانی جگہ آگ لگا ہوتے چل اے اداس پھر دیے پتہ نہیں کتنے بچیاں دی ماں ہووے ولی تے کیڑیاں نو بھی نقصان نہیں جے پہنچاندا پا
پر میں قربان جاما میڈ ان پاکستان اولیاء اللہ دے آگے جی جمعہ چلیا اے زمیندار نو پوچھ جمعہ دا حال جدھر چلیا رب دی سو کک نہیں جے چھڈیا کنکا اڑ گئیاں درخت اڑ گئے آگے جمعہ شاہوری سال تو بعد چل دے نے کسے دا کک نہیں رہن دیندے میں کیا بلی تے ککھاں نو لکھ بنانا دے سن آج میری اکلا آیا جنازہ اٹھیا تے 90 لاکھ نو کلمہ پڑھایا آیا احمد علی لاہوری تے کلا نظر بند ہو کے لاہور دے اندر آیا جنازہ اٹھیا تے لکھاں نو قرآن دا دیوانہ بنا کے گیا اولیاء اللہ بسانا دن اجاڑن نہیں آندے تے جیڑا لوگاں دے نہ مجھاں چھڈے درخت حضرت ایک تھوڑے جہ بٹھے ساری بکریاں کھا لیا حضرت نے ساری بکری مار چکی بولے ہوئے حضرت بس اصل گل میرے دوست ہے اصا صرف نا حضرت تو تھوڑا جہ ڈرتے ہاں پھر ویسے ہی حضرت نے انہوں تو معافی مانگ لیا کرو حضرت دراصل جے دا اٹھنا جے دا بیٹھنا جے دا چلنا جے دا پھرنا جے دا کھانا جے دا پینا جے دی خلوت جے دی جلوت میرے مصطفیٰ دی سنت دے مطابق ہوئے اساں انہاں اولیاء اللہ دے غلام ہاں انہاں دے پیراں دی خاک نو اکھیاں دا نور بنان واسطے تیار ہاں انہاں دے پیراں دے جوڑیاں نو سر دا تاج بنان واسطے تیار ہاں علی حجویری ہووے علی مجمیری ہووے شیخ عبدالقادر جیلانی ہووے سلطان باؤ ہووے مدنی ہووے تھانوی ہووے کوئی ہووے خدا دی قسم ہے جڑا اللہ دا ولی ہے اودے پیراں دی خاک ضیاء القاسمی دی اکھ دا نور روشنی تے خوبصورت عقیدے والا صحابی انہیں جدوں دیکھا اور وعدہ پورا کرنے دی اور میرے کول کوئی ذریعہ تے گنجائش نہیں اپنے پیسیاں نو اس رومال دے اندر بن گئے بن کے دریا دے سپرد کردا دریا کو سوچ کے کہن لگا اے دریا وا میں اپنے محبوب دے نال جہاد چ جانا ہے میرے کول دا لمحہ وقت نہیں کہ میں تیرے اتار چڑھاؤ دا کھلو کے جائزہ لیندا رما میں اس سجن نو پیسے دینے نے اے پیسے میں تیرے سپرد کردا اونوں پہنچا دے ورنہ کل کیا مت والے دیہڑے تیرا گربان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا حدیث دے اندر آندا ہے صحابی نے خطاب کیتا دریا نو فوراً دریا دی لہر آ گئی ہے صحابی نے پیسے لے کے ہائے نہ گلے ہون دتے نہ جایا ہون دتے جتے بیلی کھڑا انتظار دے اندر او دے سامنے جا کے لہر کنارے تے کڈ کے رکھ دی ہاضا میرے غلام رسول اللہ او میا اے جڑے میرے کملی والے دے ایک غلام نے تیرے نال وعدہ کیتا سی میں او دا ڈاکیا بن کے تینوں پیسے پہنچانا غلامیاں کر دینے نا خیر میں دور چلا گیا ذالک مل آیات اللہ اے اللہ دیا نشانیاں سن اللہ تعالی دی آیات تو سن میں یاد اللہ فاہو وال محتد رب دا بھی اے ذوق بھی اے طریقہ بھی اے سنت بھی ہے کہ مسئلہ بیان کوئی کردا ہوئے گا وچ پھر جیڑا مسئلہ فٹ آندا ہوئے گا نا فٹ وہ نال ہی کہہ دینا تاکہ انہوں کے دماغ سے وہ گل بھی پہ جائے اپنی گل نال تقریر جو بھی مرضی کرو توحید دا نقطہ نال جما دے جاؤ فرما اینی گل بیان کر کے ہونا کوئی دکھ ہے اللہ فرما دینے میں یہد اللہ فاہو والمحتد غلام آباد یا گل وہ نقطے دی سن لا جن اللہ ہدایت دے دے وہی وہی ہدایت پا سکتا ہے گل کر دیتی رہے سارا بال محتا دے میں یا دل ہو یہ دی پنجابی جے دا مانا جے دی رب با پڑ لے اور جو منزل تے پہنچے گا تے ومیں یدلل ہو ومیں یدلل فلن تجد لہ دو لفظ بولے اگے ولیم اور ایک اور بولیا مرشدہ
فرمایا جنو رب تکا دے دے دا نہ کوئی ولی ہے تے نہ او دا کوئی مرشد ہے. اے مرشد دا لفظ جڑا بول دیو پنجابی ساڈے مرشد دا اللہ فرما دے رہے ادا نہ بے ایمان مرشد ہو ہی نہیں سکتا جنو میں تکا دے اپنے دروازے تو کسی مٹھوڑی شاہ پہنچا سکتا میرا اعلان کرتا میری یاد نہ ہو جدی میں آزاد کر لا میں ہر چیز دنیا کے بچن بنا دینا جدی میں باپ پڑا جدی میں باپ پڑ لا میں ابھر کے کل کو کٹ کے محبت کے دروازے پہ پہنچا چڑھتا جدی میں باپ پڑ لا میں امی حبیبہ نو ابو سفیان دی بیٹی ہندیا ہویا محمد دی بیوی بنا کے مسلمانہ دی ماں بنا چڑھتا جدی میں باپ پڑ لا انہوں پھر فارس تو لیا کے سلمان بنا چڑھتا اور جدی میں باپ نہ پڑا وہ ساری عمر میرے مصطفیٰ نو کلانا رہے ابھی طالب نو جہنم رسید کرتا جدی میں تکا دے دا لن تجدا لہو ولیا مرشد نہ کوئی ولی نہ کوئی مرشد یہ جن ولیاں تے مرشداں دا ٹھیکہ لین والے نے انہاں وچ نہ کوئی ولی نہ مرشد لن اللہ فرماتا نے میں یود لن جنوں میں گمراہ کردا ہمیں گمراہ تے ولی بنے ہمیں گمراہ ہدایت پائے قبر دی پوجا کراں گا شجر دی پوجا کراں گا حجر دی پوجا کراں گا ملا تے پیر تے فقیر انہاں دی پوجا کراں گا لا تیرا نہ کوئی ولی نہ تیرا کوئی مرشد ہوئے گا جنہاں دے مرشد نے انہاں نوں ستیاں جگا کے آسمان دیا سیراں کرا چھڈیاں جنہاں دے مرشد نے انہاں نوں ستیاں نوں میرے مصطفیٰ دے دامن دے نال وابستہ کر کے انہاں دا ظاہر بھی پاک کر دیتا باطن بھی پاک کر دیتا اے درمیان چ جملہ آ گیا یہ کہتے نے ساری اصطلاح چ جملہ وہ کر گیا اللہ اکبر ہوں اگے اللہ تعالیٰ پھر فرما دے فرما دے میں انہوں نے سنا دتا ستیا پیا کا نقشہ کھچ لے سو گئے انہوں کا جڑا کتا سی وہ بھی نال سی فرمایا محبوبہ میں انہوں کے سون کی تینوں کیفیت بیان کر وتا سب میں کازم واہ رکود بنا میں انہوں کیا سونجا شاباش پنجابی دن نے تھاپڑا مارا اس طرح لوہری دیتی لوہری لوہری سمجھتے ہو لوری دے کے تے سواتا سو جاؤ سو گئے فرما جائے پہ بندہ اتنے چلا جائے ہوں مسئلہ تے یہ بھی سی نا بے پچھوں کھوجی بھی لگے ہو سب کہڑے جنہوں دے سامنے انہوں نے کھلو کے آخیا سی رب لا رب السماوات والارض وہ بھی لب دے پھر دے سن اللہ نے فرمایا لبو تسا پہنچو اے ہوں جہے پہنچنے والے اتنے جان تا سب ہو مایا کازن واہ رکو اللہ فرما میں انہوں نے بار چ سلا ستے پہن جی تو کتے انہوں جا کے ویخ ہی لوے نا کوئی بندہ چلا جائے اتنے تو ویکے تا سب ہو مایا کازن دونوں ویخ کے گئے بندے نے کوئی ستے پہ لے جاگ کے نہیں تھے یاد کرے ہیں ایڈی لمبی بات اچانک ایک کھلی جگہ اتنے بندے پانچ چھ سات کٹھے ستے پہ رہے اللہ فرما دے نے تحسبہم اعقازم وہم رکود تو انہاں ستیاں پیاں نوں جاگدے ویکھ کے وار کے نہ سامنے بندہ جڑا غیر اللہ دی پوجا کرن والا ڈردا وی بڑا پتہ نہیں کیڑی زندہ دیر پہ چل جی نسیے تیریا کیفیت میں جانتا نا میں تینوں کرید کرید کے بیان کرنا ہائے ہائے ربا تو بھی رب ہی ایمان نال ایسی ہے کہ ککھ بھی نہیں تیرے بندے ہیں پر ساڈے تے بھی اپنی رحمت دے خزانے کھول چل تو موجی ہوئے تو پھر پتہ نہیں کتیاں کی بنا چل تیری موج کی گل ہے نا نہ موج چ ہوے میرا قسم خدا دی میری
میں مطالعہ کرنا تو میرا دل چاہتا ہے میرا اپنا کہ ایک ابھی طالب جڑا ہے انہوں ضرور ایمان لے آنا چاہیے سی. خدا کی قسم ہے اس بندے نے حضور دی ایڈی خدمت کیتی ہے کہ بندہ رو رو سدائی ہو جاتا ہے ایڈی خدمات پر. ہاں جب مکے آ گیا طالب یا وہ بدر چھا گیا سام چھ پڑا بھی کھلا گیا پتڑا یتیم نو نال لے کے کرتا نہ رب دے یہ یتیم نو چھڑتا نہ اس محبت نو چھڑتا سارے جگ نو چھڑتا اور بے بخت نہ دی تانیت نو چھڑتا پر اس سونے جا یتیم دی جدائی نہیں برداشت کر سکتا. یہ نہیں ہو سکتا کہ میں نہیں چھڑا. حضور آخری ویلے گئے چاچا کلمہ پڑھ لا قسم رب دی جنت لے چلا کہنے لگا ہے تیری مرضی ہے نک نہیں رہا یہ اللہ کی مرضی. میں کہنا اللہ موتی ہے نا ایڈی خدمت. اور آ رہی ہے اگلے جمعے کسی وقت آئے گی وہ تقریر کہ 3 سال حضور نو صاحب ابھی طالب قید رکھیا 3 سال مبولی گل نہیں. نہ ککر آن دیتا نہ پانی آن دیتا. صاحب فرما دین کے ساتھ کو خشک چمڑے ہوں سن بچے روتے سی تو انہوں نے اسی پانی تو بال ابال کے بچوں کو پلا 3 برے پورے ابھی طالب نال قید ہے یہ بھی خدمت. لیکن ایمان نہیں دیتا مرضی مرضی. اور پھر جی نبی نے ہاتھ اٹھا بھی لے ربا یہ معاف کر دے فرما با کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین. فرما محبوبا چھڈ یار میرا ہو کے تے غیر اللہ دے پجاریاں دی دعا پہ کر دے چھڈ چھڈ پرے خدمت کیتی ہوئے گی خدمت تے واپس نہیں ملتے ایتھے عقیدے دا واپس ملتا میرا میں اپنے دل دی گل کرتا. لیکن نہیں رب نے ایمان نہیں دیتا. ایک بندہ ہے ابو سفیان رضی اللہ تعالی عنہ. میں جب مطالعہ کرتا میرا دل کرتا ہے بھی اے بندہ کتے ماریا جاتا نہیں. کیوں؟ کوئی دن ایسا نہیں جس دن حضور دے مقابلے سے نہ کھڑا کھڑا ڈٹ کے ہر جنگ دے اندر سامنے ہر لڑائی چگے ہر سلام اچے دا پہلا نمبر. جدو آ گیا نا مکے قابو آیا فتح مکہ جس دن ہو رہا سی حضور پاک صلی اللہ علیہ وسلم نے خیمے لائے سن مکے تو ہو رہے اس دن بھی یہ سی آئی ڈی کرنا آیا پکڑیا گیا. حضرت عباس نے پھس لیا. حضرت عباس نے جو پھڑیا حضرت عمر نے کتے دیکھ لیا ہر جنگ جی جو اگے ہوتا سی حضرت عمر بابا سی ڈانگ والا ڈانگ والا بابا یو ڈانگ والا تلوار والا جلال والا خدا دی قسم ہے حضرت والا کبھی نشانے نبوت بن کے بولتا سی کبھی عطا خدا بن کے بولتا سی شاہ والا عمر ڈانگ کر کے نسیا مگر پھر یہ ہوں سے بن کر اگے اگے حضرت عباس نے گھوڑی سے بٹھا کے نسیا گیا حضرت عمر پیچھے پیچھے اس طرح چادر سانجی ہوئی ہے. عباس نے دیکھا پہ ماریا گیا میں نے پناہ دیتی پر میں اب دیکھ تو پناہ میں نے آن کے دے ذرا میرے والے میرے آئے سی تے حضور دا خیمہ. عباس نے کہا حضور میں پناہ دیتی حضور اس کے کھڑے ہو گیا دیکھا پہ عمر بھی پیچھے آ رہا ہے ہائے اور اس کا سجن رحمت عالم دے بھی قربان جانا حضور کھڑے ہو گئے فرما من دخل دار ابی سفیان فہو امن اے جاؤ اینو تے میں معاف کیتا ہی کیتا جیڑا اے دے گھر چ بھی اج داخل ہو جائے گا محمد نے اونوں بھی آزادی عطا کی. وما ارسلناک الا رحمت للعالمین. دل چاہتا ہے لیکن میرا دل تیرا دل اتنے کی کرتا کرتا کچھ بولے تو صحیح ساڈے پاس چلیے کہ میرا تو دل کرتا روز ہی کہ میں زیادہ لاکھوں کی خیال ہے سوال ہی بولے تو تو بی ڈی ممبر نہیں بن سکتا تھوڑا روز کتنے دل ہوتا ہے کہ سانو کتنے ایس پی لا دیتا جائے اور کچھ نہیں تو لہرپور کا کھپڑ ڈی سی لا دیتا جائے سنیا مرحوم مغفور تشریف لے جا رہے ہیں اللہ تعالیٰ انہوں کتنے لے جائے
اللہ تعالیٰ نے محمد ہی فرمائے اپنے ہیں جناب اے دل سے کر میرا دل کیا تیرا دل کیا فرمایا ابو پاک جڑا میرا ہو جو تیرا جڑا میرا نہیں ہو تیرا بھی نہیں اور روح پیغمبر میں تینو بھی کہنا ادھر واسطے پھر سفارش نہ کری لا تصلی ما لیس لک به علم انی عائدک ان تکون من الجاہلین فرمایا نبوت فرشت جو نام کر دیں گے جو مشرک واسطے دعا کی جڑا میرا تیرا نہیں یہد اللہ فہو المقتدی گل مک دی ہے یارو جی رب باہ پڑ لے وہ چھڑا کوئی نہیں جن رب تکے دے دے وہ بچا کوئی نہیں سکتا ٹھیک ہے یا غلط ہے بھائی اس قرآن تو اسے واسطے ڈر دے نا جنوں مسیطے نہیں آن دیں یہ قرآن خدا کی قسم ہے یہ آپریشن روم ہوں نا وہ پھر آپریشن دے سارے اوزار موجود ہوں دے اس قرآن کی بھی آپریشن دے سارے اوزار موجود نے ایک ایک بیماری دیا جڑا تک اللہ فرما دے نے جب سو گئے تو ایک میں تمہیں ہور گل دسا فیصلہ بادیو بچہ سو جانا ہے نا رات نو ماں اٹھ دیے میں قربان میں باری باری میں سد کے جاواں اور پترا سجے پہلو تے لے کے آیا میرے پترا پسڑی دکھن لگ جائے گی اٹھ دیے کدی سجے پاسے کرے کدی کھبے پاسے کرے پہلو بدل دیے آیا میرے پترا تیرے کتے پہلو دکھن نہ لگ جان ایک پاسے پیا ہویا جے صبح تینو تکلیف نہ ہو جائے اللہ فرما دینے او فیصلہ بادیا جب میرے بھلی توحید والے سو گئے مینو بھی فکر ہویا ستیا پیا کتے پاسے ہی نہ آک جان اے دکھاں کی نہ پہ جان یا اللہ پھر تو کی کیتا فرما دینو کلے بوم ذات الیمین وزات الشمال فرما پھر ویلی اور میں پتا کی کرتا تھا وہ ستے پینے میں کدے انہوں کا سجا پہلو بدل دینا تھا کدے کھبا پہلو بدل دینا تھا تاکہ انہوں ستیا پیا تکلیف نہ ہو جائے نو کلے بو میں بدلتا سا ہم انہوں دیا انہوں پہ پسڑیاں پہلوانو ذات الیمین کدے سجے پاس ادھر ہو جانا ہے کتے پریشانی نہ ہو جانا اے کتے پسڑیے نہ دکھ لگ جان سبحان اللہ اے پہلو چی تکلیف نہ ہو جائے کدی میں کھبا پاسا بدلتا سا تو کدی سجا پاسا وکل بہم باس تن زرا بل وسیل میں پھر اس کتے نو بھی محروم نہیں کیتا انہوں میں بٹھا تک دروازے پہ بیٹھ جا اللہ نے میری ڈیوٹی کی ہے ورنا تو بھی سو گا اکھاں تیریاں بھی کھلیاں ہی رکھاں گا کیوں گلیاں رکھے گا فرما لب تلا تلیم لب لیتا منہم فرارا ولم لیتا منہم روبا اللہ فرما دینے اس واسطے کہ میں پیرے تے لانے نہیں سن اپنے بلیاں تے کھوجیاں نے انہوں نے لبنا سی جدو کھوجیاں نے ویچیا کتا اکھاں کو لے بیٹا حالانکہ کھولی نہیں جی بیٹا اکھاں بند سن بیٹھا ہے تو ماشاء اللہ کتے نو ویر کے نسن پہ آ گیا سادہ حلوہ ہی نہ کھٹ کے کسے پاسے لے جائے نسا نظر چوڑی گردان پڑ لئی نہ اللہ فرما دینے میں نو قسم اپنی کبریائی دی فیصلہ دا دیا کئی صدیاں ستے رہے نہ میں دروازہ بند کرایا نہ میں جیڑیاں تسی آلے دوارے باہر کر دے ہو اے لوائی نہ میں دلیل لوائیاں ہیں نہ میں پولیس والوں تھانے تو بلا کے کھڑا کیتا
نہ فوج دا پیرا لوایا اللہ میاں کی کیتا فرما میں انہاں دا روب ہی ایڈا پا چڈیا کہ جیڑا ڈوبدا سی فرار نس جاندا سی نس جاندا فرار فرار دا مانا نس جانا نس جانا فرما انہاں نوں ویکھ کے تے نس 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 ہن بھی اللہ والے نوں ویکھ کے چنگے بندے کول بہ جان گے پیڑے بندے نسن گے گنگوئی تو نسن گے لاری تو نسن گے نالوت بھی تو رسن گے خان بھی تو رسن گے مدنی تو عطا اللہ شاہ بخاری تو اے اولیاء اللہ جتنے نے انہاں تو نسن گے تے جڑے رب دے باغی نے انہاں نال پھسن گے اے انہاں دا اپنا منصور ہے نا اللہ فرما دے نے میں ایڈا بلیاں دا روب پا دتا کہ انہاں کول پیڑا بہ سکدا ہی نہیں جے پیڑا بہ جائے تے رنگ تو بچ سکدا ہی نہیں آوے تے صحیح ایک دفعہ ویکھ کے میں موتر کردا اے بھی درمیان چ کہہ کے فرما کے پھر ایک دن باسنا ہم لیا تا سالو بینا ہم ایک دن پھر میں فیصلہ کیتا بہت در نظام ہی بدل گیا وہ مولوی بھی مر گئے وہ پیران کا پتہ ہی نہیں رہا جتھے پتہ نہیں کتھے چلے گئے وہ جڑا بادشاہ جی بڑا رانی خان وہ بھی مر مٹ گیا وہ بیڑا ہی غرق ہو گیا تو اللہ تعالیٰ فرما دین قضا لے کا باس نہ ہوں ایک دن میں موج چ گیا میں کہ چلو پھر اٹھو سٹینڈ اپ باس نہ ہو ستیا پیا نو جگا لیا کل ہی جگایا کہ اٹھ فریدا ستیا جاڑو دے مسیح تم ستا رب جاگتا تیری ڈاڈے نال فری اٹھ بیٹھے تو ہوں اٹھ کے نالے اکھاں مان ایک دوسرے نو دیکھن نیند جو جو اٹھے نے انہیں یار ویلی کٹے رہنا سونا ایک دوسرے نو آپس ہی پوچھن کام لابے اس کو یار کنا ٹھہرے ہوا گے کنا ستے ہیں اکیاں میں مان ٹیک لو رہے یار چلی نیندر کے تھوڑی ہوئے گئی دسو تو صحیح کنا ستے ہیں قرآن کہتا ہے پھر دو گروہ بن گیا انہاں چھیاں دے یا ستاں دے کنا ستے ہو بلی او کالو لبسنا یوما تین کہن لگے یوما ایک دیالا سے سو لے کافی نیند ہو گئی دوسرے کہن لگے نہیں نہیں جب اے ستے ہاں تو سورج ایتھے سی ہن اوتھے جے ایک دیالا نہیں ستے اچھا بھائیو تسی دسو کنا ستے کہندے او باغا یو ادا دیارا میں نہیں کہندا اللہ دا قرآن ہے ایک گروہ کہندا ہے ایک دیارا تے دوجا بڑیاں دا گروہ انہاں دے وچوں کہندے نے بولو زور نال پہلے گروہ نے کیا کیا یومان کتنے سارے بولو ایک دیارا دوسرے گروہ نے کیا کیا ادھا دیارا ہن ذرا تسی بھی سوچ کے حاضر ہو کے دماغ نو مینوں دسو اے میں ایک دیارے والیاں دی مننا یادے والیاں دی مننا دسو جیڑی کہندے ہو میں مان لینا سر بھی وہ لالو بولو دونوں دی کیویں مننا ایک ولیاں دا گروہ کہندا ایک دیارا دوجا گروہ کہندا ہے ادھا دیارا جے میں ایک والے نال ہو جا تے ادھے والے ناراض جے ادھے والے نال ہو جا تے پھر کیدی مننا یوم اللہ باغا یوم ایک دیارا تے ادھا دیارا تے میں کہنا بے سی نہ سارے دی منن نالوں پہلے پہلے قرآن نو کیوں نہ پوچھ لیے قرآن تم بھی دس کتنا کو ستے رہنے قرآن نو پوچھ لینے آ قرآن مجید تھوڑا جی اگے چل کے پڑھو اگلے صفحے تے لابے سو فی کہفہم ایک کہن ایک دیارا دوجے کہن ادھا دیارا قرآن تم دس قرآن نے اللہ تعالیٰ دا
ارشاد نقل فرمایا، اللہ فرما دینے میں دسدا لا بے سو اپنی غار دے اندر ستے رہ، یا اللہ کتنی کتنی مدت؟ فرما سلا سمیا تین سنینا وز دادو تیسا. اللہ فرما دینا وہ فیصلہ پا دیا، میں دسا ربا توں دس. فرما تین صدیاں تے نو سال کنا ستے رہ؟ تین صدیاں تے بولو، تین صدیاں تے نو سال. تے ولی کی کہندے نو یومن او بعد یوم. ملا نو پوچھ، محقق نو پوچھ، مجدد نو پوچھ، اس صدی دے میاں تے حاضرہ نو پوچھ، اے جالی تے بناتی اینا ماشاءاللہ عقیدے دے خراب کرن والے مستریاں نو پوچھ، او بناتی مستریوں، او لوگاں دے دین تے ایمان تے شرک دے رندے پھیرن والے ہو، او اینا دا منہ کالا کرن والے ہو. میں پوچھدا میں کون ہوں؟ نہ پوچھن والا ضیاء القاسمی تے ترجمان قرآن دا تے حدیث دا. میں تینوں پوچھدا، میں ولیاں دی مننا یا میں رب دی مننا؟ ولی کہندے نے ایک دیارا تے ادھا دیارا تے، رب کہندا تین صدیاں تے نو سال. ربا تو مینو دس. اللہ فرما دینے میں تینو دستے دینا قاسمیاں، انہوں پہلے کچھ لا ناراض تے نہیں ہو جان گے، ولیاں دے بہت عاشق نے. بناوا میں ولیاں تے ٹھیکہ اے لیندے پھر دین. میں دسا ربا توں دس دے. اللہ تعالی فرما دینے قل اللہ قل آئے، میرے محبوبا تو اپنی زبان نال کہہ. ربا مینو کہنا میں کما کملی والے نو؟ فرما قول تو فرما دے. ربا میں کیوں فرماوا؟ فرما تیرا نام مالا بہتی جپ دے نے، انہاں نے میری زبان تے اعتماد نہیں کرنا. محبوبا شرم کر کے تیری زبان تے اعتماد کرن گے. تو دس انہاں نو، تو فرما انہاں نو، تیری زبان سے بڑا اعتماد کر دینے. پر تو کہ ربا کی آقا فرما کے اللہ عالم بما لبسو. آئے قرآن تیرے قربان. فرما ایمی نہ لڑیو، ملا منادرے کرنا علم غیب تے، ایمی نہ لڑی مرے تیرا کاکھ نہ روے. اللہ عالم بما لبسو، فرما اللہ ہی جاندا جنہیں سڑائے گا. سلانا میں رہا، پہرے میں دلتا رہا، روٹیاں میں بچانا رہا، پہلو میں بدلتا رہا، پتا تینو لگ گیا، پتا تینو لگ گیا. غار میری، کھانا میرا، راحت میری، سکون میرا. ہاشا میں انہوں عطا کرا تے تینو پتا. اللہ ہو، اللہ ہو، اللہ ہو عالم بما لبسو. رب زیادہ جانتا جتنا ستے نے. کیوں ربا تو کیوں جانتا؟ پر میں دسا میں کیوں جانتا؟ لہو غیب السماوات والارض. نہیں سمجھے؟ قرآن تے خلاصے کڈ کے رکھ دے. لہو لاب تے ہو پوچھ تانے بل مانو لاب خاص لاتا ہو دے لاب. پر میں کلا ہی ہو نہ کہ لہو کہ او دے واسطے ہی ہے. غیب السماوات آسمان دا غیب، زمین دا غیب، اے اوہے نال ہی مخصوص ہے. دوسرے نو غیب دا پتا چل سکدا ہی نہیں. ایک دوانو گل سمجھا دا، غیب اور چیز ہوندا، علم اور چیز ہوندا. جدو ایسی گل کردے نا اے بچارے مشرک ٹولے نال، اولا جی حضور دے علم نو نہیں مانتے ہو، بے ایمان. تینوں اینا بھی نہیں پتا کہ علم کی ہے تے غیب کی. علم دے متعلق تے ساڈا عقیدہ رب دے خزانے چ جتنے سونے علم سن وہ سارے اپنے محبوب نو عطا کر دتا. علم ہے، اینو علم کہندے نے. غیب تین میل دے فاصلے تے
کنان دے پوج پہ آ رہا ہے اور ایک دن اپنے پترہ نو کیا جاؤ جا کے میرے کو پیسے لے جاؤ اے نال میری چٹھی لے جاؤ اے بابا جی کہنو چٹھی لکھتا پیا فرما میں سنیا مصر دے اندر ایک بہت بڑا وزیر ہے مینو او دا نام نہیں دیاں دا اونو جا کے میری چٹھی دے دینا بابا حضرت یعقوب علیہ السلام اس وزیر نو چٹھی لکھ دے پے نے اور فرما دے نے کہ میاں میں تینو اللہ دا نبی یعقوب چٹھی لکھتا پیا میں سنیا تو نیک خصال تے صفت نبیاں والی اے مصر دیا بادشاہ اے عزیز مصر دیا شاہ او مینو نام تیرا نا آوے یاد ہوندا میں خط وچ لکھدا اے کون کہہ رہا ہے حضرت یعقوب علیہ السلام کینو چٹھی دے لکھ دے نے اے جا کے قرآن تیرے پلے نہیں تے یوسف علیہ السلام دی کتاب کڈ لا او تے ہر ملہ کول اقبال تے مولوی غلام رسول دی کتاب تو بغیر تیری تقریر نہیں دے بندی مولوی غلام رسول اپنی کتاب دے اندر او خط دا مضمون لکھدا ہے او دا پہلا ہی شعر ہے کہ اے عزیز مصر دیا شاہ نصر دیا شاہ مینو نام ہے میں عالم الغیب ہے میں حاضر ناظر پر میں کھلی گل لکھدا عزیز نصر دیا شاہ مینو نام تیرا نا آوے یاد ہوندا میں خط وچ لکھدا تے شوق ایہو فرماوے نام تے مینوں آندا نہیں لیکن میرے بچیاں نے آ کے مینوں دسیا او بابا تینوں کی دسیا دے فرما کے میں سنیا تو نیک خصال صفت نبیاں آئے آئے اور میں سنیا تیرے چہرے چ نبوتیاں لبتا نبوتیاں روشنائیاں نظر آدیاں نے جب لوگ مینو آ کے تیرے چہرے دیا نشانیاں دس دے تے پھر میں جیدے فراق دے اندر رو رو کے اکیاں زائل کر دتیاں او میں تیرے حسن دیاں چلکیاں دا سن کے مینو اپنا یوسف یاد آ جاندا جے میں سنیا تو نیک خصال تے صفت نبیاں والی میں تیرا کول خط لکھ کے بھیج رہا میرے بچڑیا دے نال اس نے سلوک کری ادھروں برا خط لے کے جاندے نے حضرت یوسف علیہ السلام نے والد دا خط سینے نال لا لیا تے اکھیاں اتھرو آ گئے یا اللہ مینوں اجازت ہوے تے میں خط لکھ دے ماں ابا جی دے جواب دے اندر فرمانے اے بھی میرے امتحان نے میری جدو موج آئے گی جدھر موج آ گئی ادھر پھر فرمایا ہلے یوسف کی تیاریاں ہی ہو رہی نے ادھر ابا کہندا ہے پترو کہ ہاں جی مینو سرما پوا دیو اور مینو اج نویں کپڑے پہنا دیو مینو خوشبو لا دیو ابا جی کیوں فرمایا لا آدے دو ریحا یوسف آئے فرمایا مینو یوسف دی خوشبو آ رہی ہے خوشبو ہلے یوسف نہیں آیا خوشبو پہلے آن لگ گئی مینو خوشبو آ رہی ہے یوسف علیہ السلام دی تے مینو نوے کپڑے دے دیو سرما پہنا دیو پتر کہن لگے انا لا نراکا
پیر دا کل قدیم اسی تینو ویکھنے آ ویکھنے آ پرانی گلا پیا کردا ہالے بابا گلا ہی کردا پیا سی جا البشیرو آ گیا خوشخبریاں دین والا یوسف دا کرتا لے کے ربا کرتا کیوں پیا بھیجدا ہے فرما کرشمے تے سارے کرتے دے نے کرتا دے جندرے تڑائے تلی کھاتے اے کرتا ہے جڑا میرے یعقوب دیاں اکیاں دے بلائی واپس لے آئے گا عرض کرنے کا مقصد ہے بابا کادی کہنا کسے پرسید جاں گم کردا فرزند اے روشن گوہر پیرے کرت من زلس رس بوئے پیرا ہن سمیدے چرا در چاہے کنانس نہ دے دے بابا مصر تو کرتا چلیا تینو پتا لگ گیا کنان دے خوہ دے وچ پتا پیاریا پتر تیرا تینو پتا ہی نہیں لگ گیا بابا فرما دے بابا سادے حضرت یعقوب علیہ السلام نے ارشاد فرما گئے برکار میں آلہ نشینیم گئے بر پشت پائے خود نہ بینیم علم غیب کچھ نہ میں داند بجد پروردگار ہر کسے گفتے کے من دانم بہو باور مدار مصطفیٰ ہر گز نہ گفتے تا نہ گفتے جبرائیل اور جبرائیل ہم نہ گفتے تا نہ گفتے کردگار لہو غیب السماوات والارض خلاصہ ہر شہر ہر وقت جاننا ہے کہ کام ہے اللہ کا واقعہ